آہ دو گلاں دی سمجھ اس بندے نوں آوے دی جیہڑے بندے دی عمر 25 سال توں اُتے وے۔ جے تیری عمر 25 سال توں تھلے وے تے ویڈیو نوں سیو کر لے، اپنے کسے وڈے نوں سنائیں۔ پہلی گل اے، جدوں وی تیرے تے کوئی مصیبت پریشانی آوے نا، تے اپنے رب توں علاوہ کسے تے آس نہ رکھیں۔ توں اپنے سکے بھرا دے بوہے تے وی جاویں نا کہ بھائی میں اس ٹائم بڑی مصیبت وچ ہاں، بڑی پریشانی وچ ہاں تے میری مدد کر، تے اوہ آکھے گا میرے کول تے شام دا ٹکر وی نہیں، میرے کول تے 10 روپے وی نہیں۔ اوہ تینوں 10 روپے دین لئی تیار نہیں۔ لیکن توں مصیبت توں تنگ آ کے جدوں اپنا گھر ویچنا ہے نا کہ میں گھر ویچنا ہے، تے اوہی بھرا جیہڑا مصیبت ٹائم تینوں 10 روپے دین لئی تیار نہیں، اوہ لکھاں روپیہ لے کے تیرے بوہے تے پہنچ جائے گا کہ بھرا، ایہہ گھر مینوں ویچ دے، میں تیرا گھر خریدنا ہے۔ اور اس دور دی دوجی سب توں وڈی حقیقت گل ایہہ وے کہ ماں پیو وی اس پتر دی گل اُتے غور کردا ہے، اس پتر دے فیصلے اُتے غور کردا ہے جیہڑے پتر دی چنگی کمائی ہووے، جیہڑا چنگا کماؤ ہووے۔ جیہڑا ماڑا کماؤ ہووے، اوہ جڈا وی چنگا ہووے، جڈا وی اوہدا لہجہ پیارا ہووے، ماں پیو اوہدے پتر دی گل تے توجہ نہیں کردے۔ جیہڑا کماؤ ہووے، اوہ جڈا وی بدتمیز ہووے، اوہنوں اگے جی جی سارے کرن گے۔ اس دور دی حقیقت ہے۔ اگر تینوں ہن گلاں میریاں بریاں لگدیاں وی پئیاں نیں، تے کسے وقت تے تینوں یاد آؤن۔